بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں، ہمارے معزز مہمان حضرت مولانا قاری عبد المنان صاحب دیپال پوری۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، بندے آ تو اپنی سوار زندگی، مومنا دیوانگ تو گزار زندگی، بندے آ تو اپنی سوار زندگی، مومنا دیوانگ تو گزار زندگی، من لے قرآن دے اصول بندے آ، من لے قرآن دے اصول بندے آ، جیویں کہن اللہ تے رسول بندے آ، بن جائے گی تیری اے، بن جائے گی تیری اے بہار زندگی، بن جائے گی تیری اے بہار زندگی، مومنا دیوانگ تو گزار زندگی، پڑھ ویخ رب دا قرآن پھول کے، پڑھ ویخ رب دا قرآن پھول کے، حکم تینوں دس دائے کھول کھول کے، دیوے گا تیری نکھار زندگی، دیوے گا تیری نکھار زندگی، مومنا دیوانگ تو کہہ دے اللہ اکبر۔ بندے آ تو اپنی سوار زندگی، مومنا دیوانگ تو گزار زندگی، جینا تو رب دا قرآن پڑھیا، نہ سونے مصطفیٰ دا فرمان پڑھیا، صلی اللہ جینا تو رب دا قرآن پڑھیا، نہ سونے مصطفیٰ دا فرمان پڑھیا، سمجھ پھر گئی بیکار زندگی، سمجھ پھر گئی بیکار زندگی، مومنا دیوانگ تو گزار زندگی، گزار زندگی، چھڈ دے، چھڈو گے نا انشاءاللہ، جو میں گل کہن لگے چھڈو گے نا، چھڈ دے تو بندے آ اسینا زوریاں، چھڈ دے تو بندے آ اسینا زوریاں، قتل زنا جھوٹ ڈاکے چوریاں، قتل زنا جھوٹ اے ڈاکے چوریاں، گزرے گی نہیں تے وچ نار زندگی، گزرے گی نہیں تے وچ۔ دعا پڑھ لو، اللہم انا اسالک بان لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم، اللہم انا اسالک الجنۃ الفردوس واعوذ بک من النار، آمین کہہ دو۔
چھڈ دے توں بندے آ ایسی نازوریاں قتل زنا جھوٹ ڈاکے چوریاں گزرے گی نہیں تے وچ نار زندگی گزرے گی نہیں تے وچ نار زندگی بندے آ توں اپنی سوار زندگی کڈ دلوں بغض تے آناد بندے آ چنگا نہیں نیت دا فساد بندے آ رب نو نہ بھاوے اوئے رب نو نہ بھاوے داغدار زندگی رب نو نہ بھاوے داغدار زندگی مومنا دیوانگ تو گزار زندگی عاجزی تو کم لے عاجزی تو کم لے غرور چھڈ دے لوکاں وچ پانے تو فتور چھڈ دے عاجزی تو کم لے غرور چھڈ دے لوکاں وچ پانے تو فتور چھڈ دے رب نو نہ بھاوے اللہ دی قسمے لوگ گانیاں تے نہ قوالیاں تے شرک تے ایں چوم دے بڑیاں بیٹھیاں ٹی وی تے پروگرام لگے ہوندے نے او گانے گاندیاں نے تے او چوم دے نے استغفر اللہ اور تسی تے اللہ دا قرآن اور سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن رہے ہو اور تسی چوم جاؤ جذبے دے نال شوق دے نال درود پڑھیا کرو سونے پیغمبر سے اللہ دی رضا واسطے اللہ خوش ہو جان گے آسمان تے بیٹھے اللہ بھی سن رہے نے ساڈا پروگرام ویکھ بھی رہے نے سن بھی رہے نے اور ایتھے اللہ نے فرشتے بھی بھیجے ہوئے نے تسی نہیں گلے بیٹھے اللہ اکبر اے کوئی تسی اپنا قیمتی وقت کٹ کے نہیں آئے بلکہ تسی اے اپنا وقت قیمتی بنا لیا سبحان اللہ جڑیاں اللہ دی یاد وچ قرآن و حدیث دی محفل دے اندر آ کے بیٹھ گئے ہو نا اے تہاڈا قیمتی وقت بن گیا ہن میں تانوں ایک ہور نا نبی دی شان وچ وی نعت سنا دیاں کیونکہ انہوں نے مینوں نعت دے بارے آکھیا اے تے میں تانوں تھوڑی جی نصیحت کیتی ہے اللہ سانوں سارے نوں میرے سمعت اللہ عمل دی توفیق نصیب فرمائے جزاکم اللہ نبی پاک محمد صلی علیہ نبی پاک محمد صلی علیہ صلی علیہ پڑھو صلی علیہ اس جگ تے گزارا گزارا کون کرے جتھے او نہ ہووے اوتھے کچھ وی نہیں جتھے او نہ یعنی جتھے سرکار دی سنت نہیں اوتھے کچھ وی نہیں جتھے او نہ ہووے اوتھے کچھ وی نہیں خالی سنجتا نظارہ نظارہ کون کرے نبی پاک محمد صلی علیہ صلی علیہ پڑھو صلی علیہ اس جگ تے گزارا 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 کون کرے جے کر پاک محمد صلی اللہ گونج پہن چاہیے صلی اللہ ہو یزدانی شہید رحمت اللہ علیہ جد پڑھ دے سونے نبی دا نام آ جائے تے مجمع دے اندر گونج پائی جاندی سبحان اللہ اج او جذبہ بخاؤ نا علامہ یزدانی شہید رحمت اللہ علیہ دی تقریر اندر جویں درود شریف دی گونج پواندے سارا جی اوویں گونج پاؤ نبی پاک جے کر پاک محمد نہ آوے رحمت دا پھیرا نہ پاوے ایسی نحس زمین تے سمساما بھلا دس کھا گوارا گوارا کون کرے بھلا دس کھا گوارا کون کرے نبی پاک محمد صلی علیہ اس جگ تے گزارا کون کرے آدم تو لے کے
عیسیٰ تک آدم تو لے کے عیسیٰ تک سارے پیغمبر آون نک نک تسی دسو محمد پاک بنا اسا پاپیاں دا چارا کون کرے اسا پاپیاں دا چارا کون کرے نبی زندہ باد آدم تو لے کے عیسیٰ تک سارے پیغمبر آون نک نک تسی دسو محمد پاک بنا اسا پاپیاں دا چارا کون کرے اسا پاپیاں دا چارا کون کرے نبی پاک محمد صلی اللہ رب آکھے نمازاں تے روزہ کرو میرا وعدہ اے محشر نو جنت لو جے نظامن ہووے پاک نبی جے نظامن ہووے پاک نبی ایڈا وڈا ہدارا کون کرے ایڈا وڈا ہدارا کون کرے نبی پاک محمد صلی اللہ اس جگ تے گزارا کون کرے جنہ دامن چھڈیا سرور دا جنہ دامن چھڈیا سرور دا کٹا پھک دے پھر دے در در دا کٹا پھک دے پھر دے در در دا او محب ہووے کہ غدار ہووے پاک تکڑی نتارا کون کرے پاک تکڑی نتارا کون کرے نبی پاک محمد صلی اللہ اس جگ تے گزارا کون کرے سمسام کیا باتاں مدینے دیاں جتھے لاٹاں بوجھ دیاں سینے دیاں چھڈ سب کچھ چلیے اس نگری چھڈ سب کچھ چلیے اس نگری اکھ نال اشارہ کون کرے نبی پاک محمد صلی اللہ اس جگ تے گزارا کون کرے اپنی کانفرنس موضوع عقیدہ توحید رب دی ہے نعمت ماں پیاری پھر نہیں ملنی دوجی وار جے کر جنت جانا ہی بندیا بن جا ماں دا خدمتگار رب ارحمہما کما ربیانی صغیرا یاد کریا کر وفاواں ماں دیاں یاد کریا کر وفاواں ماں دیاں چم پلکاں نال راواں ماں دیاں یاد کریا کر وفاواں ماں دیاں یاد کریا کر وفاواں ماں دیاں لا کے موڈے نال دیندی لوریاں لا کے موڈے نال دیندی لوریاں تھک جاون چک چک کے باواں ماں دیاں تھک جاون چک چک کے باواں ماں دیاں یاد کریا کر وفاواں ماں دیاں ماواں دے شکوے جیڑے کریں دے ماواں دے شکوے جیڑے کریں دے دوزخ دے وچ پے ہن گھر بنیں دے ماواں دے شکوے ازواج سائی امت دیاں ماواں
قرآن رب دا پڑھ کے سناواں نور صورت او تینوں وکھاواں تینوں سپاہی او پہن بولیں دے ماواں دے شکوے ہن میں تہانوں اللہ دی توحید عقیدہ توحید دے موضوع تے چند شعر انشاءاللہ پھر انشاءاللہ ایک نظم جڑی خاص کر کے مینوں جس نظم واسطے ایتھے دعوت دتی ہے وہ نظم انشاءاللہ سید سبتین شاہ نقوی رحم اپنے حفظ اللہ تعالی انہاں دی تقریر تو پہلے سناواں گا انشاءاللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بڑی سعادت دی گل ہے الحمدللہ بڑے چیرے دے بعد اللہ تعالیٰ نے مولانا سید سبتین شاہ نقوی انہوں نے زیر سایہ مینو کچھ اللہ کی توحید دے چند شاعر پڑھن دی علامہ احسان علی ظہیر دے دور انہوں نے مینو گلے نال لگایا بی برمان یزدانی رحمت اللہ سٹیج تے اس طرح بیٹھے میں نظم پڑھی انہوں نے مینو 100 روپے انعام دیتا. مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ انہوں نے مینو ہر عالم تو پہلے میری نظم اور نعت کراندے سن اور مینو الحمدللہ آپ دے کولوں 500 روپیہ دیندے سن مولانا محمد حسین شیخ. انہوں نے بعد نہیں پیسے نہیں لینے انہوں نے بعد ہوں مینو جماعت نے الحمدللہ ایک شیخ رہ گئے سن کہ جنہ دے پہلو مینو نظم باقی میں ہر شیخ دے پہلو نظم پڑھی حافظ صحیح صاحب میں ایک گل کرنا نہ میری کوئی بڑائی ہے الحمدللہ اے اللہ دا میں احسان اللہ دا شکر ادا کریں. اے حکم کرے قرآن کل انسانانو اللہ واحد اللہ واحد اللہ واحد کافی ہے کل جہانانو. اے حکم کرے قرآن کل انسانانو اللہ واحد اللہ واحد اللہ واحد کافی ہے کل جہانانو. رب العالمین دمانا پڑ بندیا خیر الراز قینت نظراں دھر بندیا اللہ مالک اللہ مالک پالے کل جہانا نو پڑھ دینے اللہ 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 واحد کافی ہے کل جہانانو. پڑھتے صحیح فرمان پاک پیغمبر دا اللہ خالق مالک دھرتی عمبر دا تھما باج کھلارے تھما باج کھلارے جو آسمانانو. سبحان اللہ اللہ واحد کافی ہے کل جہانانو دل دی بوٹی اتوں سنگ توں لا بندیا صبغات اللہ والا رنگ چڑھا بندیا رب دے ذکر تھی رکھو رب دے ذکر تھی رکھو تارے زبانانو. سبحان اللہ الحمدللہ پوجن واسطے واحد ذات خدا دیئے پوچھن دے لئی ذات مصطفیٰ دیئے صلی اللہ پوجن واسطے واحد ذات خدا دیئے پوچھن دے لئی ذات مصطفیٰ دیئے اینی گل وی سمجھ نہ آئے اینی گل وی
سمجھ نہ آئے نادانانو، اللہ واحد اللہ واحد اللہ واحد کافی ہے کل جہانانو، نبی نے کولو مسئلہ کدے سنایا نہیں، جد تک عرشاں والے دا آڈر آیا نہیں، سوچ سمجھ کے کھولو ذرا زبانانو، اللہ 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 واحد کافی ہے کل جہانانو، پیر پیغمبر رب تو منگ دے سارے رہ، ہر ویلے او جھک دے اس دوارے رہ، پیر پیغمبر رب تو منگ دے سارے رہ، ہر ویلے او جھک دے اس دوارے رہ، اے ہو وال سکھایا کل انسان نو، اللہ واحد اللہ واحد مولانا سید حسین شاہ نقوی صاحب، مولانا سید حسین شاہ نقوی صاحب، اللہ پاک دیر تک انہاں دا سایہ جماعت تے رکھے ساڈے تے رکھے، اللہ پاک انہاں دیاں محنتاں کاوشاں قبول و منظور فرمائے، جو نبی دا رستہ چھڈ کے ہور اپنا بن گے، من مرضی دے مسئلے جوڑ سنا بن گے، کتنی ملنی ڈھوئی نافرمانانو، اللہ واحد اللہ واحد اللہ واحد کافی ہے کل جہانانو، کلر شور چ بوٹا کدے نہ پھل دائے، جلی مور دا سکہ کدے نہ چل دائے، توحید نو من لو چھڑ کے شرک بیانا نو، اللہ واحد اللہ واحد کہہ دیو سارے، اللہ واحد اللہ واحد اللہ واحد کافی ہے کل جہانانو، جو نبی محمد والا رستہ بھول جائے گا، کدے نہیں ملنی منزل او تے رول جائے گا، اج مال لوکاں دا کھا کے پالن جانانو، اللہ واحد کافی ہے کل جہانانو، جھوٹے دعوے اوتھے کم نہیں آون گے، تکے مار فرشتے دور ہٹاون گے، نبی محمد سوہکن سوہکن آکھن نا فرمانانو، اللہ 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 فرمان آخلا شیر، فرمان محمد والا دل چوں کڈینا، سڑ جائیں بھاویں مر جائیں رب نو چھڈینا، لا حول دماری تیر شیطانانو، اللہ واحد اللہ واحد کافی کل جہانانو، اے حکم کرے قرآن کل انسانانو، اللہ واحد کافی کل جہانانو، السلام علیکم، جزاکم اللہ واسطے مولانا قاری عبد المنان صاحب دی پالپوری، بڑے خوبصورت انداز زندر تو سامنے اللہ کا ملحاکمین نشان بیان فرما رہے سی، اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر برکت فرمائے، اس محفل دی پروگرام دی سی ڈی ظفر کیسٹ ہاؤس اکاڑا، اور الحمدللہ
ساؤنڈ سسٹم بھی انہوں دے کول موجود ہے، اگر کسی ساتھی نوں ضرورت ہوئے کسی محفل دے کسی کانفرنس دے اندر تے وہ اپنا لے جا سکتے ہیں۔